بابے ذی القربیٰ توں گل چل پئی اے، اہل قرابت دا خیال رکھو جے جنت وچ جانا جے تے۔ نہیں تے رشتہ داری نے کھلو جانا عرش مولا تھلے، اوہنے آکھنا میں یا اللہ ناراض آں۔ اللہ نے فرمانا جیہدے نال رشتہ داری ناراض، اوہدے نال میں وی ناراض آں۔ جیہدے نال رشتہ داری ناراض اے، میں وی ناراض آں۔ وبذی القربیٰ والیتامیٰ والمساکین۔ فیر فرمایا والجار ذی القرب، قریبی ہمسایہ۔ قریبی ہمسایہ جیہڑا ہوندا نا، جیہدا دروازہ قریب ہووے، فیر رشتہ دار ہووے تے دوہرا ہمسایہ ہو گیا، جے مسلمان وی ہووے تے تریہرا ہو گیا۔ اوہدے تن حق ہو گئے نیں، اک اسلام، اک قرابت دا تے اک جیہڑا دروازہ قریب ہون دا۔ والجار الجنب، تے دور والا جیہڑا پڑوسی اے۔ حضرت عبداللہ بن عمر دی تہانوں گل سنانا۔ ایہناں نے نا بکرا ذبح کیتا صدقہ دین واسطے۔ تے اپنے خادم نوں پچھیا بھئی پڑوسی نوں دتا کہ نہیں دتا؟ اوہناں کہیا، حضرت، اوہ تے یہودی اے۔ تے فرمایا، یہودی اے بھاویں، ہے تے پڑوسی اے نا۔ اللہ تعالیٰ نے تے شرط کوئی نہیں لائی بھئی پڑوسی مسلمان ہووے جی، بھاویں یہودی، اوہدے گھر وی گوشت دے کے آ۔ سمجھ آئی جے کہ نہیں جی آئی؟ تے ہن دشمنی سب توں زیادہ پڑوسی نال ہوندی اے۔ اس واسطے حضور نے نا لیبارٹری قائم کیتی اے۔ آپ نے، پڑوسی تہاڈی لیبارٹری اے۔ پڑوسی کی اے؟ ایہہ لیبارٹری اے۔ ایہہ لیبارٹری چیک ہوندی اے نا ہر چیز۔ جس طرح نماز لیبارٹری، اللہ فرماندا اے، إن الصلاة تنہیٰ عن الفحشاء والمنکر۔ نماز بے حیائی توں روکدی اے۔ ایہدے تحت بعض محققین لکھیا کہ نماز لیبارٹری اے، جیہڑا نماز پڑھ کے بے حیائی توں رک جائے نا، سمجھو اوہدی نماز صحیح اے۔ تے جیہڑا نماز پڑھ کے وی بے حیائی دا ارتکاب کرے، گندے گانے سنے تے گندیاں فلماں ویکھے تے گندیاں سوسائٹیاں چ بہوے تے کنجریاں دے گانے سنے، ہاں جی، تے فلماں تے ڈرامے ویکھے، اوہدی کوئی نماز نہیں، کیونکہ نماز لیبارٹری اے۔ نماز دسدی اے، خود دسدی اے کہ میں صحیح طریقے نال مینوں ادا کیتا گیا کہ نہیں کیتا گیا۔ جے تے بے حیائی توں بچ گیا، نماز روکدی اے بے حیائی توں۔ جے نماز دے آکھے لگ گیا تے فیر تے نماز صحیح اے، تے جے نماز دے آکھے نہیں لگا تے فیر نماز دا کوئی فائدہ نہیں۔ گل دی سمجھ آئی جے کہ نہیں آئی؟ ایہہ لیبارٹری اے۔